ملک وچ جاری قبضہ مافیا دے خلاف آپریشن نوں بیوروکریسی ولوں متنازعہ بنان دی گھناؤنی سازش دا انکشاف سامنے آ گیا اے۔ سینئر صحافی رانا عظیم دی رپورٹ دے مطابق غریب شہریاں توں ایس آپریشن نوں دور رکھن دے احکامات بیوروکریسی ولوں ہوا وچ اڑا دتے گئے۔ آپریشن ٹیماں نے غریب شہریاں دے گھر مسمار کر کے جان بجھ کے لوکائی نوں حکومت دے خلاف بھڑکایا تے حکومت مخالف بیانات ریکارڈ کر کے مخالف سیاسی جماعتاں نوں وی بھیجے گئے، جتھے اوہناں دے میڈیا سیل سوشل میڈیا تے حکومت مخالف تحریک چلان وچ مصروف نیں۔ قبضہ مافیا دے خلاف آپریشن بارے وزیراعظم نے واضح طور تے آکھیا سی کہ غریباں دے خلاف آپریشن نہیں کیتا جائے گا، بلکہ موٹے مگرمچھاں نوں نکیل پائی جائے گی، جبکہ بیوروکریسی نے آپریشن دا رخ غریباں ول موڑ چھڈیا اے۔ ایس گھناؤنی سازش وچ کجھ سابق پولیس اہلکار، کجھ بیوروکریٹس تے محکمہ ریونیو دے کجھ اہلکار شامل نیں، جیہڑے متاثرین نوں ایہہ وی کہندے رہے کہ تبدیلی دا نعرہ لان والیاں نوں ایہی سزا ملنی چاہیدی سی۔ ایہہ اوہی افسران نیں جیہڑے ماضی وچ قبضہ مافیا دے نال مل کے کم کردے رہے تے سابق حکمراناں دے ذاتی ملازم بن کے رہے۔ ایس طرح دیاں کالیاں بھیڈاں دے خلاف حکومت کی ایکشن لیندی اے، ایہہ تے آن والا وقت ہی دسے گا۔